تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ جڑا ہے وہ نہ بولے، جڑا نہیں ہوتے بولے میرا نبی حنفی نہیں، اچھی بولو شافی نہیں۔ ایک گل کو جھگڑے والی ہے، جھگڑا تے مکانے اب ہے۔ میرا نبی مالکی نہیں، حنبلی نہیں، شیعہ نہیں، بریلوی نہیں، دیوبندی نہیں۔ تو ساکھنا دلیل دے، اور دلیل تے بڑی موٹی جائیے۔ امام ابو حنیفہ کہو رحمت اللہ، او دی جتی دی خاک میری اکھاں دا سرما، او دی جتی میرے سر دا تاج۔ لڑائی نہیں، جھگڑا نہیں، گل سچی سنان آیا، پاسے دا سونا دین آیا۔ پر اج جنوں کھری چیز دئیے نا، کھری اصلی عادت پک جائے نقلی دی۔ اچھا گل سنو، تھوڑے پچھلے ہفتے کراچی 4-5 جلسے سن، خطیب ملت علامہ احسان علی ظہیر تے میں فقیر گئے سن۔ اج نائب ناظم اعلیٰ دی گل سنو تے کل ناظم اعلیٰ دی گل سنو۔ پچھلے ہفتے اسی کراچی گئے سن، اوتھے میں گل کیتی، مینوں یاد آ گئی۔ میں کہا جنہاں نوں بچپن تو ڈالڈا کھان دی عادت پئی ہوئے نا، دیسی گھیو دی چمچی دئیے تے ٹٹیاں لگ جاندیاں۔ بولو ٹٹیاں۔ جنہاں نوں ڈالڈے دی عادت پئی ہوئے، دیسی سکھاندا اصلی سکھاندا، اور بولو اصلی سکھاندا، سارے بولو اصلی سکھاندا، آ دیسی کیا ہو جائے۔ جدو اصا یہ دیسی گھیو دی ادھی چمچی دینی ہے، پیچ سے لگ جانا، کیونکہ عادت پئی ہے ڈالڈا کھان دی۔ اج اصا دیسی کھوانا، بابیاں کو ڈالڈا ہے ہی نہیں۔ بولو بابیاں کو ڈالڈا اصلی یہ دیسی یہ نقل ہے، اور نقل نقل ہے، نقل بولو نقل نقل ہے۔ پاویں میڈن فیصلہ آباد ہووے، پاویں میڈن لاہور ہووے، پاویں میڈن کراچی ہووے، پاویں میڈن پشاور ہووے، پاویں میڈن انڈیا ہووے، پاویں میڈن کوفہ ہووے، پاویں میڈن بغداد ہووے، پاویں میڈن اجمیر ہووے، پاویں میڈن سرہند ہووے، پاویں میڈن مٹھن کوٹ ہووے، پاویں میڈن چاچڑ ہووے، پاویں میڈن علی پور ہووے، پاویں میڈن بغداد ہووے، پاویں میڈن بریلی ہووے، اور نقل نقل ہے۔ جیڑی بھی نقل ہوگی وہ نقل اصل ہو سکتی پروانیوں مینو یہ دسو، ایک آدمی دودھ دا سیر لیندا، دودھ دا سیر لیندا تے پانی چھپڑ دا نہیں پاندا، مولانا سردار صاحب دی مسجد دیاں ٹوٹیاں دا پاندا۔ ایمان نہ دسو ملاوٹ ہوئی کہ نہ؟ او بولو ملاوٹ ہوئی کہ نہ؟ وہ آکھے گا یزدانی میں کوئی چھپڑی دا پایا، میں تے مولوی صاحب دیاں ٹوٹیاں دا پایا۔ ملاوٹ ہے، پاویں مسجد دا پانی ہے، نلکے دا، راوی دا، چناب دا، ستلج دا، پاویں تواڈے فیصلہ آباد دی ٹینکی دا۔ دودھ خالص رہا؟ گل میرے نہ مکاواں، سیر دودھ لے کے ایک بندہ زمزم کا پانی پاندا، کادا؟ اور گج کے بولو کادا؟ کعبہ دے رب دی قسم دودھ خالص رہے گا پاویں زمزم دا پیا، اوے نبی دی حدیث وچ سنت وچ پاویں امام دا قول، پاویں پیر دا، مفتی دا، مولوی میں نیڑے مقاواں، پاویں موسیٰ کلیم اللہ دا سامنے لے آئے او دے وچ داخل کر دے، کعبہ دے رب دی قسم ملاوٹ ہو جائے گی، جویں دودھ دے وچ پاویں زمزم دا پانی پاویں دودھ خالص نہیں رہے گا۔ اچھا ساڈے کول ڈالڈا ہے ہی نہیں، آخو ڈالڈا
بابا جی کی آندے بابا جی آندے نے سبحان اللہ آندے نے آ دیکھو نا واہ واہ باغ محمدی سونا تے جس دا مالی سونا سید اشرف سب جگ نالوں او پاک جمالوں سونا آن ملے نے باغ محمدی سارے آن ملے نے باغ محمدی اور نیک نصیب جنان دے مشرق بدتی آس گلزاروں پرے پرے رے جان دے یا رب کر منظور دعائیں خاموش بچو یا رب کر منظور دعائیں تو فضلاں دا سائیں باغ محمدی اندر رکھی اید نال اٹھائیں اور سیدھا رستہ سڑک محمدی میں کی صفت سناواں آج جو رل جو حدیث قرآن رحمت ٹھنڈیاں چھاواں میرا نبی حنفی نہیں اونچی بولو حنفی نہیں کیونکہ اتنے 70 سال نبی دے بعد پیدا ہوندے نے امام صاحب 70 سال میرے آقا دے بعد پیدا ہوندے نے اور میں انصاف نہ پوچھنا اہل انصاف آئیو اہل عقل آئیو اہل خرد آئیو اہل توحید آئیو اہل حدیث آئیو اہل انصاف دی دنیا ہے جڑا آدمی 70 سال میرے مصطفیٰ دے بعد پیدا ہوندا میرا نبی دے مذہب تے ہو سکدا سارے بولو ہو سکدا میرا نبی مالکی نہیں مالکی کیوں او تے میرے نبی دے کموں پیش 80-85 سال بعد پیدا ہوئے نے جڑا 80-85 سال بعد پیدا ہوندا میرا نبی او دے مذہب تے ہو سکدا میرا نبی شافی نہیں او تے 150 سال بعد پیدا ہویا اور جڑا نبی دے 150 سال بعد پیدا ہوئے آمنہ دلال او دے مذہب تے ہو سکدا میرا نبی حنبلی بھی نہیں او 160 سال میرے نبی دے بعد پیدا ہویا کعبہ دے رب دی قسم جڑا 160 سال بعد پیدا ہوئے میرا نبی او دے مذہب تے بھی ہو سکدا میرا نبی شیعہ بھی نہیں نبی دے وقت وچ شیعہ کوئی نہیں صدیق دے وقت وچ کوئی نہیں فاروق دے وقت وچ کوئی نہیں عثمان دے وقت وچ کوئی نہیں علی دے وقت وچ بھی کوئی نہیں حسن دے وقت وچ بھی کوئی نہیں حسین دے وقت وچ بھی کوئی مذہب شیعہ کوئی نہیں سی حمیتی ضرور سن شیعہ نے علی تے شیعہ نے معاویہ مذہب نہیں سی یار سن مذہب نہیں سی ساتھی سن مذہب نہیں سی حمیتی سن کچھ معاویہ دے ساتھی کچھ علی دے ساتھی مذہب نہیں تو جدھر فقہ دی نسبت کی تھی فقہ جعفری ہے حسن علی دے بیٹے حسین علی مرتضی دے بیٹے حسین دے بیٹے زین العابدین دے بیٹے امام باقر دے بیٹے امام جعفر ادھر تیری فقہ منسوب ہے اور اے تے 150 سال بعد دنیا تے آندا جیڑا 150 سال بعد دنیا تے میرا نبی او دے مذہب تے بھی ہو سکدا تے میرا نبی بریلوی بھی نہیں اگو بریلوی اسی تے جھگڑے اج مکان آئے ہیں اختلاف اج لڑائیاں مکان آئے ہیں اتفاق تے اتحاد دی دعوت دینا آئے ہیں سن لو میرا مصطفیٰ بریلوی اس واسطے نہیں کہ بریلوی مذہب جدے تو چلے ہے 1920 وچ فوت ہویا ہے اج تو 65 کچھ سال پہلے فوت ہویا 1920 احمد رضا خان فوت ہویا او جیڑا 1400 سال بعد پیدا ہوندا آمنہ دلالو دے مذہب تے ہو سکدا نہیں گج کے بولو ہو سکدا اللہ
فیصلہ بدیے پوچھتے نے جے بریلوی نبی نہیں دیوبندی بھی نہیں شیعہ بھی نہیں حنفی بھی نہیں صافی بھی نہیں مالکی بھی نہیں حنبلی بھی نہیں اور یزدانی دس کیے آواز آتی ہے یزدانی کلام ربانی پڑھ کے سنا فیصلہ ہو جائے نبی نہیں تے کیے آواز آتی ہے نبی دا مذہب اوے جڑیاں کتاباں اس ویلے سن او کیڑی او کتاباں کیڑی نے سن سن یعلمہم الکتاب والحکمہ او پروانیاں نوٹ کر لو یعلمہم الکتاب والحکمہ سارے پڑھ لو یعلمہم الکتاب یعلمہم الکتاب والحکمہ یعلمہم الکتاب والحکمہ یعلمہم الکتاب والحکمہ اے کتاباں او دو سن جو کتاباں سن او نبی دا مذہب سی نعرہ تکبیر قرآن و سنت زندہ باد قرآن و سنت زندہ باد قرآن و سنت زندہ باد علامہ حبیب الرحمن شیطانی زندہ باد نبی دا مذہب او جڑیاں کتاباں اے کتاباں نبی دا مذہب ہے اے کتاباں صحابہ دا مذہب ہے جڑا مذہب صحابیاں دا ہے او مذہب اج دے وہابیاں دا یعلمہم الکتاب والحکمہ امام نے ولی نے بزرگ نے اسی کسے دی گستاخی کرنوں تیار نہیں ولیاں دا گستاخ شیطان ہے نبی دا گستاخ بے ایمان ہے تے وہابیاں کو تے ہے ہی نبی تے او دا خدا دربار ایک تے مدینے والی سرکار اسی کریے میں ایسے واسطے تے آنا میں آنا تو پروانہ پیران دا میں پروانہ محمد دا صلی اللہ بھول گئے ہو نا بھول گئے تو دیوانہ پیران دا میں دیوانہ محمد دا اور تو دیوانہ پیران دا میں دیوانہ محمد دا تو پروانہ فقیران دا میں پروانہ محمد دا تو پھر دنیا دے درباراں تے پوندا ٹکرا کھاندا اور پھر دنیا دے درباراں تے پوندا ٹکرا کھاندا مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا تکبیر فیصلہ بدیا مدینے تو میں صدقے جاں کہو سبحان مدینے تو میں صدقے جاں مدینہ جان جند میری مدینے تو میں صدقے جاں مدینہ جان جند میری او ہجرت گا محمد دی او دفنانا محمد دا او ہجرت گا محمد دی او دفنانا محمد دا تو پھر دنیا دے درباراں تے پوندا ٹکرا کھاندا مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا سونیا اساں تے گل سونی کرنی ہے قرآن دی تے نبی دے فرمان دی کعبہ دے رب دی قسم ہے میرا مصطفیٰ ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اے دے مقابلے تے موسیٰ کلیم اللہ دا فرمان بھی آ جائے حبیب الرحمان منن واسطے تیار نہیں بولو تیار نہیں اور کعبے دے مقابلے تے مکے دے مقابلے تے ساری دنیا دے شہر آ جان
حبیب الرحمان کعبے دا درجہ دے سکدا نہیں. اب مدینے دے مقابلے تے لاہور لایا، پشاور لایا، کراچی لایا، پیرس لایا، لندن لایا، ماسکو لایا، یزدانی منن واسطے تیار او دے مقابلے تے منن واسطے تیار نہیں. تے میں آنا اور کعبہ دے رب دی قسم مرد دم تک میں آندیاں ہی رہنا. میں آخو میں آندیاں رہنا، تمالا توحید و سنت دیاں پاندیاں ہی رہنا، تے تیری چھاتی تے بہ کے وسدیاں ہی رہنا. کریا کریا کتاب و سنت دا فریرا لہراندے ہی رہنا، شہر شہر توحید دا نغمہ سناندے ہی رہنا. میں تے آنا آندیاں رہنا. میں آنا مکے دے حج دے بدلے علی پر جایا نہیں جاندا. میں تے آنا میں آندیاں رہنا مکے دے حج دے بدلے مٹھن جایا نہیں جاندا. مٹھن سمجھ گئے کوٹ مٹھن. مکے دے حج دے بدلے مٹھن جایا نہیں جاندا. او فیصلہ آبادیا مکے دے حج دے بدلے پٹن جایا نہیں جاندا. مکے دے حج دے بدلے علی پر جایا نہیں جاندا. میری تو بال لڈو چھڈ کے گویا کھایا نہیں جاندا. گل سننے والی ہے مکے دے حج دے بدلے علی پر جایا نہیں جاندا. میری تو بال لڈو چھڈ کے گویا کھایا نہیں جاندا. جنہیں گویا کھانا نہ بولے. میری تو بال لڈو چھڈ کے گویا کھایا، میری تو بال لڈو چھڈ کے گویا کھایا نہیں جاندا. اور میں تے آنا وا میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی. میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی. معاذ اللہ میں تو غیران دے اگے چگایا نہیں جاندا. اور میں تے آنا ہوں کہندا ہی رہا، میں تے کہندا ہی رہا اج میرا تے بغداد اے سرہنداں تے ملتانا. اج میرا تے بغداد اے سرہنداں تے ملتانا. مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جایا نہیں جاندا. مدینہ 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 مکہ اقصا چھڈ ایتھے جایا نہیں جاندا. اور گل سن والی ہے محمد پاک نو چھڈ کے اور فیصلہ آبادیا محمد پاک نو چھڈ کے تکا غیران دے ول کیوں میں. نعرہ تکبیر، نعرہ سنت، نعرہ سنت، نعرہ سنت. گل سننے والی ہے، گل سننے والی ہے. محمد تو آنا کہ مصطفیٰ نال پیار نہیں کر دے، مصطفیٰ نال لاڈ نہیں کر دے، احترام نہیں. اور میں تے آنا ہوندا وا محمد پاک نو چھڈ کے تکاں غیران دے ول کیوں میں. تینوں اکھاں مارن دی عادت پئی ہے ارے وغیرہ وال دجیاں تجیاں وال. محمد پاک نو چھڈ کے تکاں غیران دے ول کیوں میں. میرے دل نو دجے دے پیار نال بہلایا نہیں جاندا.
گل سن والی ہے اج دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے لے کے لے جا او وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا فیصلہ بدیا وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں پٹا تقلید دا پایا نہیں جاندا کعبہ دے رب دی قسمیں گل سن لو اج فیصلے ہو جانے نے میں تے کہا کرنا تو میں کہتیاں رہنا او وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں آکھو ڈنگر پر ڈنگر نہیں وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں پٹا تقلید دا پایا نہیں جاندا آواز آندی ہے یعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وأزروا ونصروا واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون اللہ سارے دے سینے قرآن دے نور نال منور فرما اور دیکھا والا میرے نبی دے ان دے مقاصد کی نے یامرون بالمعروف وینہاہم عن المنکر چنگے کماں دا حکم دین واسطے آئے نے برے کماں تو روکن واسطے آئے نے ہائے ہائے ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث او پاکیزہ دی حلت دا اعلان کرنا ہے نے ناپاکیزہ دی حرمت دا اعلان کرنے واسطے آئے نے وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ جڑے جاہلیت دے بوجھ نے شرک دے پھندے توک نے اور تواڈے گلا چوں اتارن واسطے آمنہ دلال آیا میرے خدا نے اعلان فرما دیتا اے شرک نو مٹانا آیا بت پرستی نو مٹانا آیا برائی نو مٹانا آیا خرافات نو مٹانا آیا منہیات تو منع کرنا ہے بکواسات نو ختم کرنا ہے ڈھول ٹمکے توڑنا ہے باجے گاجے مٹانا ہے اور جڑا نبی یہ چیزاں مٹانا ہے اج او دے نام تے او دی میلاد تے باجے گاجے تپلے سرنگیاں تپلے مولوی آندا قوالی شریف منع کری چیز ہے میں اگلے دن کاموں کیا کیا سی جے تپلے جائز نے سرنگیاں جائز نے تے مولویاں نو ہی لے دیو ایک توتا مولوی نو ہی لے دیو ہر ممبر تے ایک ایک تپلا پیا ہونا چاہیے ہر تپلا روا کرتوتا اے قوالی شریف نالے لچی نالے پڑی مانس اللہ اس قوم نو ہدایت دے یاداؤ انہم اسرہم میرا نبی کا دے واسطے آ قوم نو ضرورت کی ہے قوم نو ضرورت اسا نچن ٹپن تے لگا دیتا ہے چنڈیاں تے لگا دیتا ہے کعبہ دے رب دی قسم ہے جے ہوئی گل ہوندی نجات دا دار و مدارے دیتے ہوندا اور بلال نو تتیاں ریتاں تے لیٹن دی لوڑ کی سی چوانی دے کاغذ بلال نو نہیں سن لب دے
کیلیاں دے دروازے ادوں بھی لانا جدوں تیری بیٹی دی جنج ہونی ہوندی ہے. آ میرے براد لڑائی نہیں کرنا آیا، میں تے لڑائی مکان آیا وا. تو دروازے لگا لے، چراغ کر لئی، بازار سجا لے، چوک روشن کر لے، پر تیرے دل وچ ہنیرا ہی رہا. تیرے دل وچ شرک دا، بدعت دا، تیرے دل وچ ہنیرا. اور میرا نبی بازار روشن کر نہیں آیا، چوک روشن کرن، کمکمے لگان. میرا نبی تے سینے منور کرنا آیا ہے. توحید دے گیس نال، سنت دی شمع نال، توحید دے چراغ نال، سنت دے گیس نال میرا نبی سینے روشن کرنا آیا، دل منور کرنا آیا، بازار روشن کرنے آیا. او ہنیریا تو بازار تے روشن کر لے، تیرے وچ ہنیرا ہی رہا. میرا نبی تے آیا یادوانہم اسرہم والاغلال التی کانت علیہم فالذین آمنوا بی وعزروا ونصروا واتبعوا النور الذی انزل معه اولئک هم المفلحون. نعرہ تکبیر، مسلک حدیث، عظمت مصطفیٰ، شیر ربانی، پروانہ برمان صاحب جزدانی. کاموں کی بچا کی چھٹی. ہاں جی، میرا آقا مشرکاں نو موحد بنانا آیا، آپ پیڑیاں نو چنگا بنانا. بولو پیڑیاں نو، چوراں نو ساتھ بنانا ہے، ڈاکواں نو پاسبان بنانا آیا، اور بیٹیاں دے قاتلاں نو بیٹیاں دا محافظ بنانا آیا، آپس دے ویریاں نو شیر و شکر بنانا آیا. اور خدا دی قسم ابو بکر نو صدیق بنانا آیا، عمر نو فاروق بنانا آیا، عثمان نو ذوالنورین بنانا آیا، علی نو حیدر کرار بنانا آیا، اور میرے بلال نو زمین تو اٹھا کے آسمانہ تک پہنچانا آیا. بتاں دے پجاریاں نو خدا دا عبادت گزار بنانا آیا، رب تو ٹٹیاں نو خدا نہ جڑانا آیا. قبیلے کا بت ایک جدا تھا، کسی کا حبل تھا، کسی کا صفا تھا. اب پاکستان چ نہیں خداواں دا فلڈ آیا. جے گھر دے 10 جی نے تے 10 ہی رب. کنے 10 داتے مشکل کشا. بیوی آندی ہے میں تے گھوڑے شاہ تے چلی ہوں، خامد آندا میں نانگے شاہ تے چلیا. کنے جی بھگت گئے. دھی آندی ہے میں دولے شاہ تے چلی ہوں. آ دیکھے نا، سر بنان دی واری آئے تے مک مسالہ جائے. پتر آندا میں چلیا لسوڑی شاہ. کنے جی بھگت گئے؟ 4. اجے 4 ہی بھگتے. اگو جناب سورا آندا میں چلیا سلطان بہو. جوائی آندا میں چلیا پاک پتن. تایا آندا میں چلیا ملتان. چاچا آندا میں چلیا سیالکوٹ امام صاحب تے نانا آندا میں چلیا وا کلندر شہباز. کنے ہو؟ دادا آندا میں چلیا وا امام بری. گھر دے 10 جی تے 10 داتے، 10 مشکل کشا. اوے حال اے کوئی اج دا؟ خدا دی قسم ویکھ لے. قبیلے کا بت جدا تھا، کسی کا حبل تھا، کسی کا صفا تھا. یہ عزا پہ وہ نائلہ پہ فدا تھا، اسی طرح گھر گھر نیا ایک خدا تھا. نہایت برے پنہا میں تھا میرے انور، اندھیرا کا فاران کی چوٹیوں پر چلن ان کے جتنے تھے سب
جیسے آنا، ہر ایک لوٹ مار میں تھا وہ یگانا، فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ، نہ تھا کوئی قانون کا تازیانہ، یکایک ہوئی غیرت حق کو حرکت، بڑا جان بے بو کو بے صبر رحمت، ادا خاک بتہان کی وہ ودیت، چلے آتے تھے جس کی دیتے شہادت، ہوئی پہلو آمنہ سے ہویدا، دعائے خلیل اور نوید مسیحا، سبق پھر شریعت کا ان کو پڑھایا، حقیقت کا گر ان کو ایک ایک بتایا، کہو سبحان اللہ۔ یعلمہم الکتاب والحکمہ ویزکیہم، سبق پھر شریعت کا ان کو پڑھایا، حقیقت کا گر ان کو ایک ایک بتایا، زمانے کے بگڑے ہووں کو بنایا، وہ برسوں سے سوتے ہووں کو جگایا، عرب جس پہ برسوں سے تھا جہل چھایا، پلٹ دی بس کان میں اس کی کایا، وہ بجلی کا کڑکا تھا یا سوت ہادی، عرب کی زمین جس نے ساری ہلا دی، نیت لگن سب کے دل میں لگا دی، وہ ایک آن میں سوتی بستی جگا دی، پڑا ہر طرف گل سن والی جائے، پڑا ہر طرف گل یہ پیغام حق سے، کہ گونج اٹھے دشتو جبل نام حق سے، پڑا ہر طرف گل یہ پیغام حق سے، کہ گونج اٹھے دشتو جبل نام حق سے۔ یہ مقاصد نے میرے مصطفیٰ دے آن دے، وقت بڑا ہو گیا، روز میرا کم بولنا ہے، یار زندہ صحبت باقی، میں ان الفاظ سے اتفاق کا ختم کر رہا اور دعا کر کے جانا پروانے ہے، دعا کر کے الحمدللہ رب العالمین، آمین اونچی کہہ دیو، والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین۔ اللہ کریم اپنی توحید دی سمجھ عطا فرما، اپنے پیغمبر علیہ السلام دا سچا تابعدار بنا، میرے اللہ میرے مسلک دا پھریرا لہرا، مسلک عزیز دا غلبہ تے چرچا فرما، جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما، جڑے بیمار نے صحت کاملہ عطا فرما، جڑے دکھی نے دکھ دور فرما، اللہ اجدا عظیم الشان جلسہ کانفرنس، اللہ عظیم الشان جلسہ جنہ کروایا انہوں نے کاروبار سے برکت فرما، اللہ جن دگنی رات چگنی انہوں نے کاروبار سے برکت فرما، اللہ میرے بزرگ مولانا شیخ الحدیث محمد عبداللہ چال والے نو کروڑ جنت عطا فرما، اللہ مولانا مدن پوری نو کروڑ جنت عطا فرما، اللہ مولانا حافظ محمد شریف اشرف نو کروڑ جنت عطا فرما، اللہ میرے جڑے اکابر گزر گئے نے تینوں پیارے ہو گئے نے انہاں دیاں قبراں منور فرما، اللہ میری جماعت نو زندہ تے بیدار فرما، اللہ میری جماعت نو زندہ تے بیدار فرما، اللہ میری جماعت نو زندہ تے بیدار فرما، صلی اللہ علیہ حبیب محمد وآلہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ قرآن دے نور نال منور فرما، اور دیکھا والا میرے نبی دے اون دے مقاصد کی نے، یامر بالمعروف و ینہی عن المنکر، چنگے کماں دا حکم دین واسطے آئے نے، برے کماں تو روکن واسطے آئے نے، ہائے ہائے ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث، او پاکیزہ دی حلت دا اعلان کرنا ہے نے، ناپاکیزہ دی حرمت دا اعلان کرنا واسطے آئے نے، ویضع عنہم اسرہم والاغلال التی کانت علیہم، جڑے جہلیت دے بوجھ نے، شرک دے پھندے توک نے، اور تواڈے گلاں چوں اتارن واسطے آمنہ دلال آیا، میرے خدا نے اعلان فرما دیتا ہے، شرک نو مٹانا آیا، بت پرستی نو مٹانا آیا، برائی نو مٹانا آیا، خرافات نو مٹانا آیا، منہیات تو منع کرنا آیا، بکواسات نو ختم کرنا آیا، چور چمک کے توڑنا آیا، باقی گاجے مٹانا آیا، اور جڑا نبی چیزاں مٹانا آیا، اج او دے نام تے او دی میلاد تے باجے گاجے، تپلے سرنگیاں، تپلے مولوی آندا قوالی شریف منع کری چیز ہے، میں اگلے دن کاموں کی آخیا سی، جے تپڑے جاز نے سرنگیاں جاز نے تو مولویاں نو بھی لا دو،
ایک ٹوٹا مولوی نہیں لے دے ہر ممبر تے ایک ایک تپلا پیا ہونا چاہیے ٹپلیا روڑا کرتوتا قوالی شریف نالے لچی نالے پری مانس اللہ اس قوم نو ہدایت دے یاد آؤ انہم اسرہم میرا نبی کا دے واسطے قوم نو ضرورت کی ہے قوم نو ضرورت اصل نچن ٹپن تے لگا دیتا چنڈیاں تے لگا دیتا کعبہ دے رب دی قسم ہے جے یہ گل ہوندی نجات دا دارو مدارے دیتے ہوندا اور بلال نو تتیاں ریتا تے لیٹن دی لوڑ کی سی چوانی دے کاغذ بلال نو نہیں سن لبدے کیلیاں دے دروازے ادوں بھی لانا جدو تیری بیٹی دی جنج ہونی ہوندی ہے اور میرے برادر لڑائی نہیں کرنا آیا میں تے لڑائی مکان آیا وا تو دروازے لگا لے چراغ کر لئی بازار سجا لے چوک روشن کر لے پر تیرے دل وچ ہنیرا ہی رہا تیرے دل وچ شرک دا بدعت دا تیرے دل وچ ہنیرا اور میرا نبی بازار روشن کر نہیں آیا چوک روشن کرن کمک میں لگان میرا نبی تے سینے منور کرنا آیا ہے توحید دے گیس نال سنت دی سما نال توحید دے چراغ نال سنت دے گیس نال میرا نبی سینے روشن کرنا آیا دل منور کرنا آیا بازار روشن کرنے آیا او ہنیریا تو بازار تے روشن کر لے تیرے وچ ہنیرا ہی رہیا میرا نبی تے آیا یادعون اسرہم والاغلال التی کانت علیہم فالذین آمنوا بی وعزروا ونصروا واتبعوا النور الذی انزل معه اولئک هم المفلحون نعرہ تکبیر مسلک حدیث عظمت مصطفیٰ شیر ربانی پروانہ لسانی پروانہ برمان صاحب جزدانی کاموں کی بچا کی چھڑی ہاں جی میرا آقا مشرکاں نو موحد بنانا آیا آپ پیڑیاں نو چنگا بنانا بولو پیڑیاں نو چوراں نو ساتھ بنانا ہے ڈاکوانو پاسبان بنانا آیا اور بیٹیاں دے قاتلانو بیٹیاں دا محافظ بنانا آیا آپس دے ویریاں نو شیر و شکر بنانا آیا اور خدا دی قسم ابو بکر نو صدیق بنانا آیا عمر نو فاروق بنانا آیا عثمان نو ذوالنورین بنانا آیا علی نو حیدر کرار بنانا آیا اور میرے بلال نو زمین تو اٹھا کے آسماناں تک پہنچانا بتاں دے پجاریاں نو خدا دا عبادت گزار بنانا آیا رب تو ٹٹیاں نو خدا نہ جڑان آیا قبیلے کا بت جدا تھا کسی کا حبل تھا کسی کا صفا تھا اب پاکستان سے نہیں خداواں دا فلڈ آیا جے گھر دے 10 جی نے تے 10 ہی رب کنے 10 داتے مشکل کشا بیوی آندی ہے میں تے گھوڑے شاہ تے چلی خامد آندا میں نانگے شاہ تے چلیا کنے جی بھگت گئے تھی آندی ہے میں دولے شاہ تے چلی آئے گا نا دولے شاہ سر بنان دی واری آئے تو مک مسالہ دے پتر آندا میں چلیا لسوری شاہ کنے جی بھگت گئے 4 اجے 4 ہی پتر اگو جناب سورا آندا میں چلیا سلطان بہو جو آئی آندا میں چلیا پاک پتن تایا آندا میں چلیا ملتان چاچا آندا میں چلیا سیالکوٹ امام صاحب تے نانا آندا میں چلیا وا کلندر شہباز کنے ہو دادا آندا میں چلیا وا ایمانداری کر دے 10 جی تے 10 داتے 10 مشکل کشا اے حال اے کوئی اج دا خدا دی قسم ویکھ لے
قبیلے قبیلے کا بت جدا تھا، کسی کا حبل تھا کسی کا صفا تھا، یہ عزات وہ نائلات فدا تھا، اسی طرح گھر گھر نیا ایک خدا تھا، نہایت بڑے پنہا میں تھا میرے انور، اندھیرا کا فارام کی چوٹیوں پر چلن ان کے جتنے تھے سب ویسے آنا، ہر ایک لوٹ مار میں تھا وہ یگانا، فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ، نہ تھا کوئی قانون کا تازیانہ، یکایک ہوئی غیرت حق کو حرکت، بڑا جان بے بو کو بے صبر رحمت، ادا خاک بتہان کی وہ ودیت، چلے آتے تھے جس کی دیتے شہادت، ہوئی پہلوے آمنہ سے حویدہ، دعائے خلیل اور نوید مسیحا، سبق پھر شریعت کا ان کو پڑھایا، حقیقت کا گر ان کو ایک ایک بتایا، کہو سبحان اللہ، یعلمہم الکتاب والحکمہ ویزکیہم، سبق پھر شریعت کا ان کو پڑھایا، حقیقت کا گر ان کو ایک ایک بتایا، زمانے کے بگڑے ہوں کو بنایا، وہ برسوں سے سوتے ہوں کو جگایا، عرب جس پہ برسوں سے تھا جہل چھایا، پلٹ دی بس کان میں اس کی کایا، وہ بجلی کا گڑکا تھا یا سوت ہادی، عرب کی زمین جس نے ساری ہلا دی، نیت لگن سب کے دل میں لگا دی، وہ ایک آن نے سوتی بستی جگا دی، پڑھو ہر طرف گل سن والی جائے، پڑھو ہر طرف گل یہ پیغام حق سے، کہ گونج اٹھے دستو جبل نام حق سے، بڑا ہر طرف گل یہ پیغام حق سے، کہ گونج اٹھے دستو جبل نام حق سے، یہ مقاصد میں میرے مصطفیٰ دے ہوں دے، وقت بڑا ہو گیا، روز میرا کام بولنا، یار زندہ صحبت باقی، میں ان الفاظ سے اکتفا کرنا ختم کر رہا اور دعا کر کے جانا پروانی، دعا کر کے الحمدللہ رب العالمین، آمین اونچی کہہ دو، والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین، اللہ کریم اپنی توحید کی سمجھ عطا فرما، اپنے پیغمبر علیہ السلام کا سچا تابعدار بنا، میرے اللہ میرے مسلک دا پھریرا لہرا، مسلک عزیز دا غلبہ تے چرچا فرما، جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما، جڑے بیمار نے صحت کاملہ عطا فرما، جڑے دکھی نے دکھ دور فرما، اللہ اجدا عظیم شان جلسہ کانفرنس، اللہ عظیم شان جلسہ جنہ کروایا انہوں نے کاروبار کی برکت فرما، اللہ جن دگنی رات چگنی انہوں نے کاروبار کی برکت فرما، اللہ میرے بزرگ مولانا شیخ الحدیث محمد عبداللہ چال والوں کروڑ جنت عطا فرما، اللہ مولانا مدن پوری نو کروڑ جنت عطا فرما، اللہ مولانا حافظ محمد شریف اشرف نو کروڑ جنت عطا فرما، اللہ میرے جڑے اکابر گزر گئے نے تے پیارے ہو گئے نے انہاں دیاں